عشق میں سوکھا نہیں سجنا نبھائی دا بے عشق میں سوکھا نہیں سجنا نبھائی دا عشق میں سوکھا نہیں سجنا نبھائی دا بے کدے کدے دید لئے سول چر جائے دا بے کدے کدے دید لئے سول چر جائے دا بے کدے کدے دید لئے سول چر جائے دا کدے کدے دید لئے سول چر جائے دا حضرات دی وقار آؤ بلال حبشی تیرے میرے نبی دی مجلس لگی میرے نبی نے فرمایا کسی نے آن کے دسیا کملی والیا بلال نو انیاں مارا پہندیاں توڑے عشق پیچھے توڑے نا پیچھے انیاں مارا کھاندہ ہے تو میرے نبی دی مجلس لگے سارے صحابہ بیٹھے میرے نبی نے فرمایا ہے کوئی جرا میرا بلال خرید لے آئے بولو سبحان اللہ اس عاشق رسول دی گل ہو رہی ہے جرا مؤذن رسول ہے 20 محرم الحرام وصال پاک سیدنا بلال حبشی میرے نبی دی مجلس لگی میرے نبی نے فرمایا ہے کوئی جرا میرا بلال نو خرید لے آئے تے اس مجلس دے اندر ایک میرے نبی دا عاشق بلال دے عشق نو لکھاں کروڑاں سلام پر صدیق دے عشق نو بھی کروڑاں سلام نے اس مجلس دے اندر نا سیدنا ابوبکر صدیق بھی بیٹھے سن تو میرے نبی نے بس اتنا فرمایا ہے کو میرے یار نو خرید لے آئے تو سیدنا ابوبکر صدیق طور پہ میرے نبی نے فرمایا اگر کوئی بلال نو خریدن جاوے تو جاندے جاندہ میرا بھی حصہ لے جاوے میرے نبی نے فرمایا میرا بھی حصہ لے جاوے سیدنا ابوبکر صدیق نے مر کملی والے والے ویکھیا تو کہن گے ہاتھ جو کہ کملی والیا میں کی تو میری اوقات کی کملی والے میرا مال بھی توڑا میری جان بھی توڑی میرے ماں باپ بھی توڑے تو قربان کملی والے صدیق بنے توڑے نا دے توڑے نا تصدیق کملی والے صدیق توڑے درد ٹکرے کھا کے پیا پال دائے کملی والے سب کو جو توڑا ہے پر جیرے ویلے صدیق اکبر ٹورے ٹورے آئے نا تو او مکہ دے ظالم سیدنا بلال حبشی نو لٹا کے نا زمین تے گرم زمین تے لٹا کے سیدنا بلال حبشی دے سینے تے کئی ماندہ پتھر رکھ کے بلال حبشی دے ظلم و ستم پیا کر دیں اتنا بلال حبشی دے ظلم کر دینے کہ بلال حبشی نو جیرہ بھی پیا گزر دا لاغوں دی اوہ ظالم کوئی ٹھوڑ مار کے گزر دا ہے کوئی چپیر مار کے گزر دا ہے کوئی پتھر مار کے گزری جا رہا ہے تے سیدنا ابوبکر صدیق گزرے تے کہنے لگے امیہ تینوں شرم نہیں آندی کیوں بلال نو پیا مارنا تو امیہ کہنے لگا ابوبکر جے تینوں انہا ہی احساس خرید نہیں لاندا جے تینوں بلال دا انہا ہی احساس ہے بلال نو خرید نہیں لاندا تے بلال ابوبکر صدیق دے عشق نے خولا ماریا تو کہنے لگے ابوبکر لگ دا آج گل بن جاوے لگ دا گل بن جاوے گی ابوبکر صدیق فوراں کہنے لگے بول تو ویچنے تے گل کر تو ادھر امیہ دے دل چے خیال آیا آج میں ایڈی وڈی بولی لگا دوانگا کہ جیڈی مکہ چے کسی نے آج تک نہ لگائی ہوئے بلال تے کولین دے پانی کوئی خرید دا تو آج میں ہزاراں دی بولی لگانا ماں تو امیہ کہنے لگا ابوبکر جے بلال خریدنے 1000 درہم لگے ابوبکر صدیق سوچے بچار کیتے اپنے جیب جو 1000 دینار نکال کے او دے ہاتھ تے رکھ دیتے امیہ دے ہوش اٹھ گئے بھئی انہوں تے کوئی کولیاں دے پا نہیں خریدا تے انہیں تے 1000 دے دیتا ہے امیہ دا ایک رنگ جاوے ایک آوے تے زبان کمی جاوے جس میں کمی جاوے تے کہنے لگا نا میری زبان جو 1000 نہیں بلکہ میں تے 2000 کہنا سے
وہ میرے نبی دا عاشق سیدنا ابوبکر صدیق انہیں 1000 اور درہم نکال کے وہ ہاتھ تے رکھیا تو امیہ پھر مکر گیا مکے دے لوگ اپنے گھران یہ چھتاں دے چار کے پیا ویکھ دینے امیہ کہنے لگا ابوبکر جے بلال خدنا او جیرا تیرا غلام او بھی دے آپ نے فرمایا او بھی تیرا فرمایا او جیری تیری باندی او بھی دے فرمایا او بھی تیری غلام ہے کہنے لگا او جیرے تیرے اونٹ بکریاں نے او بھی کہنے لگا او بھی تیرے سب کچھ تیرا تے امیہ پھر مکری جا رہا مکے دے لوگ کہنے لگے امیہ او ظالمہ کیوں پیا مکرنا زبان کر کے مکری تے نہیں ہوندہ دے صدیق نو بلال دے جیرے ویلے امیہ نے کہنا جا صدیق بلال دے رہے ہوں تے ابو بکر صدیق حضرت بلال حبشی دے سینے تو کئی مندہ پتھر زور لا کے پتھر ہٹایا تے بلال حبشی دا ہاتھ پکڑ کے کہنے لگے اٹھ بلال تیرے خریدار آئے نہیں اٹھ بلال تیرے خریدار آئے نہیں تے جیرے ویلے بلال حبشی دا دامن پکڑے سیدنا ابوبکر صدیق نے اپنے کندھے تے رکھیا تے سیدنا ابوبکر صدیق ٹرے جا رہے تے پیچھے امیہ بول کے کہنے لگا ابوبکر اج برے گھاٹے دا سودا کر چلے آئے میں تینوں برا مکے دا سیانہ تاجر سمجھدار آواں اج برا گھاٹے دا سودا کر چلے آئے ابوبکر صدیق نے مرگے امیہ والے ویکھیا آئے کہنے لگا ظالمہ گھاٹے دا میں نہیں گھاٹے دا تو سودا کیتا ہے کہنے لگا میں تے 1000 درہم وٹ لوے نے میں تے 1000 دا ویچ آئے بلال کوئی کولیاں دے پا نہیں خریدا تو تے 1000 دا خرید کے ٹر چلے آئے میں تے 1000 روپے وٹ لینے ابوبکر صدیق کہنے لگے ظالمہ آج تو کدے ابوبکر نو آپ وک جاندا ابوبکر نے آپ وک جانا سے پر بلال نو خرید کے لے جانا کہندا او ظالمہ آج ابوبکر نو آپ وک جانا سی پر بلال نو خرید کے لے جانا سی بلال نو خرید کے لے جانا سی کیوں ایسے واسطے کہ ابوبکر صدیق دے دل چ خیال ہے ابوبکر سارے اپنے دل دی من کے سارے غلام آزاد کردا رہے ہیں اج اپنے یار دی من کے ایک تو نہیں آزاد کر دیندا او بلال حبشی جنوں ابوبکر صدیق نے خرید کے کملی والے دی بارگاہ چ لیاندا کملی والے دی بارگاہ چ لیاندا ایڈا سونا ابوبکر صدیق تے او کالے رنگ دا بلال حبشی میرے نبی دا عاشق تے عاشق بول کے کہندا ہے او اکھیاں بلا کوئی اکھیاں نے بھئیو اکھیاں بلا کوئی اکھیاں نے جیری نال مہی دے لردیاں نہیں او اکھیاں بلا کوئی اکھیاں نے جیری نال مہی دے لردیاں نہیں جیرے لگ جاوے ایک واری بے جیرے لگ جاوے ایک واری لکھ مورت پھر بھی مردیاں نہیں فرمایا او اکھیاں بھی بلا کوئی اکھیاں نے جرے نال ماہی دے لردیاں نے جنیاں لگ جان ایک واری اور پھر لکھ وری مورو مردیاں نہیں بلال حبشی نو کملی والے دے نال عشق ہو گیا کملی والے دی اکھاں بلال دی اکھاں کملی والے نال لر گئیاں تے عاشق کہندا او اکھیاں بلا کوئی اکھیاں نہیں جرے نال ماہی دے لردیاں نہیں جریاں ایک وری لگ جان پھر لکھ وری مورو مردیاں نہیں او بلال حبشی دی آنکھ جری او کملی والے دے چہرے تے ایسی لگی کملی والے دے نا تو مارا کھائی جا رہا جو کملی والے دی بارگاہ چ آئے تو آن کے بلال اسنا ہاتھ بن کے تے نگاواں نیچیں تے بلال کھلوتے ہیں میرے نبی نے فرمایا بلال نظراں اٹھا کہنے لگا سونیا غلاماں نے کدی اپنے مالک دے چہرے نہیں ویکھے غلام اپنے مالکاں دے چہرے وال ویکھنا غلاماں نوں ماراں پیندیاں
میرے نبی دے اکھاں چوں آنسو آ گئے. میرے نبی نے فرمایا بلال میرے نا دے پیچھے مر چلے حضر نظرہ اٹھائیاں. میرے نبی نے فرمایا بلال نظرہ اٹھا کے چلیا کر, اگے تو انہا کافران دا غلام سے ہوں محمد عربی دا غلام بنے. نظرہ اٹھا کے چلیا کر. جیرے ویلے بلال حبشی نے پھر نظرہ نیچیاں کیتیاں تو میرے نبی نے فرمایا بلال نظرہ اٹھا. بلال نظرہ اٹھا. بلال حبشی دے نگاہیں نیچیاں تو روئی جا رہے, زاروں کی تار روئی جا رہے. میرے نبی نے فرمایا بلال نظرہ اٹھا. حضرت بلال حبشی نے عرض کی تھی سونیا اسی غلامہ نے کدی اپنے مالکاں دے چہرے نہیں ویکھے, کملی والے اسی غلام نظرہ اٹھائیے سانو مارا پیندیاں نے. میرے نبی نے فرمایا بلال وہ نظرہ اٹھا کے چلیا کر, تو دنیا دار دا غلام نہیں رب دے یار دا غلام بنیا. میرے نبی نے دوسری مرتبہ فرمایا بلال نظرہ اٹھا. میرے نبی نے فرمایا بلال تو میرے نا دے پیچھے مارا کھا کے ٹر چلے آئے, میرے نا دے پیچھے مارا کھا کے آیا ہے. میرے نبی نے فرمایا صحابہ آج میرا دل کر دے میں اپنے بلال انعام دے دوا. سارے صحابہ حیران پریشان نے. میرے نبی نے فرمایا بلال ساری امت تو پہلے میری امت جنت جاوے گی, سارے نبیوں نالوں پہلے میں محمد جنت جاواں گا, پر تیرا انعام ہے تو میرے تو پہلے جنت جاوے گا. بلال دے چیخاں نکل گئی, عرض کی تھی سونیا میں کیویں جاواں گا. میرے نبی نے فرمایا بلال تیری اوٹری دے بہ کے میں جنت جانا ہے, او دیاں واگاں پر کے اگے اگے ٹردا ہوئے. میرے نبی نے فرمایا بلال تیرا انعام ہے وہ کہ ساری امت تو پہلے میری امت جنت جاوے گی, سارے نبیوں نالوں پہلا میں محمد جنت جاواں گا. بے شک جنت دا دروازہ میں کھولنا ہے, لیکن بلال تیرا انعام ہے وہ کہ سارے نالوں پہلا تو نبیوں نالوں بھی جنت جاوے گا. حضرت بلال حبشی نے ہاتھ جوڑ کر ذکر دی کملی والیا میں کیویں جاواں گا, میں کیویں جاواں گا. میرے نبی نے فرمایا جیری اونٹنی دے بہ کے میں جانا ہے نا اس اونٹنی دیاں بہاڑا فر کے اگے کے تو ٹردا ہوئے گا, تو ٹردا ہوئے گا. میری ملت دے نوجوانوں بلال حبشی نو ابوبکر صدیق ایک دن کہنے لگا بلال انہی مارا کھانا ہے تو دل چ نام کیوں نہیں لیتا. تو ادھر ایک ظالم آیا تو کہنے لگا بلال تین میں انہیں 1000 درہم دواں گا تو محمد دا کلمہ چھڑ دے. حضرت بلال حبشی کہنے لگے ظالماں اگر میں محمد دا کلمہ چھڑ رہا ہوں میں انہیں مارا کیوں کھاندا, میں محمد دا دامن چھڑ رہا ہوں مارا کیوں کھاندا. وہ کہنے لگا بلال تین میں انہیں 1000 درہم دواں گا. بلال انہیں 1000 درہم دواں گا. بلال حبشی ایک وری اس ظالم وال ویکھن, ایک وری کملی والے دے گھر وال ویکھن. تے بلال حبشی رو کے کہندے نے مجھ کو دنیا کی دولت نہ زر چاہیے, مجھ کو دنیا کی دولت نظر چاہیے, مجھ کو دنیا کی دولت نظر چاہیے, مجھ کو دنیا کی دولت نظر چاہیے, مجھ کو آقا تیری ایک نظر چاہیے, مجھ کو آقا تیری ایک نظر چاہیے. بلال حبشی کہنے لگے ظالموں تسی تو مال و دولت دی کر دیو گل, میں کی کرنا ہے مال و دولت. مجھ کو دنیا کی دولت اور نظر چاہیے, مجھ کو کملی والے کی ایک نظر چاہیے, میں مصطفیٰ دی ایک نظر مل جائے میرے واسطے یہی کافی ہے. حضرات دی وقار آج اس بلال حبشی دا تذکرہ کیتا ہے جیرا موازن رسول اور عاشق رسول ہے. ایسا عاشق ساری زندگی نبی دے نات مارا کھاندہ رہا, او ظالم گرم ریتاں دے لٹان دے رہے, پھر بھی کہنے لگے بلال دس محمد دا دامن چھڑنا کہ نہیں چھڑنا. کہنے لگے نہ چھڑے کی کرے گا, تو کہنے لگے اسی تیری جان کر دیں گے. بلال حبشی ہاتھ
ہس کے کہنے لگے او ظالموں اس تو وڈا بلال ویسے اعزاز کیے اگر محمد دا دین نہیں رہا تو میں رب دی جان کی کرنی ہے کٹ دو میری جان کر دو اگر محمد دا ایمان نہیں رہا تو میں رب دی جان کی کرنی ہے میری ملت دے نوجوانوں او بلال حبشی جڑا ساری زندگی نبی دے نا تو مارا کھاندا رہا آخر تے نبی نے انعام کی دیتا کہ بلال سارے نبیوں تو پہلا تو جنت جاوے گا کس نہ جنت جاوے گا جس سواری تے بیٹھ کے تیرے میرے نبی جنت وال جان گے نا اس سواری دی مہارا پکڑ کے اگے اگے بلال ٹردا ہوئے گا اگے اگے بلال ٹردا ہوئے گا اللہ دی بارگاہ دعا اللہ تعالیٰ میرا پڑھنا آپ احباب دا سماعت فرمانا قبول فرمائے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین